یارو 3 دن دے ترہائے پیاسے تے ہویاں سب دیاں خشکی زبانہ پر پھر بھی ود جانا دتیاں انہاں غازیاں شیر جوانہ پر بیت یزید قبول نہیں کیتی تاکہ آل نبی دیاں شانہ آزم صبر حسین دا تقیہ وچ کربل دے میدانہ حضرت امام علی مقام حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ دے خیمے وچ سیدہ زینب آ گئیاں میرے امام نے بہن نو ویکھیا میرے امام علی مقام نے قرآن دی تلاوت بند کی تھی حضرت امام علی مقام نے کیا زینب کیویں آئی ہے سیدہ زینب عرض کر دیاں نے لالا جی زینب گل دی اجازت لین آئی ہے میرے امام نے کیا زینب بولنا کسی دی اجازت چاہی دیئے سیدہ زینب عرض کر دیاں نے لالا جی اج نانے دی حدیث یاد آ رہی ہے نانا فرمان دیو دے سن الصدقہ تو رد البلا صدقہ دیو بلاواں ٹل جانیاں نے میرے امام نے کیا زینب بھول گئی ہے اے مدینہ نہیں آ مکہ نہیں آ اے کربلا بھی تھے تے پانی دے 2 گھٹ بھی کوئی نہیں سیدہ زینب کہنیاں نے لالا جی میں جان دیاں پانی کوئی نہیں بکرے کوئی نہیں اگر مدینہ ہویا میں صدقہ دیویاں لیکن زینب کل 2 نکے نکے بچڑے موجود نے میرے امام نے کیا زینب کی کہہ رہی ہیں حسین میں اجازت منگ دی پئیاں اگر اجازت دیو تے میں انہاں بچیاں نو کربلا دے میدان وچ بھیج دیواں میرے امام علی مقام نے کیا زینب اجے بچے نے لڑائی دے قابل نہیں معصوم نے میرے امام علی مقام نے کیا زینب تیرے بڑھاپے دا سہارا نے سیدہ زینب عرض کر دیاں نے لالا جی میں جان دیاں بچے نے لڑائی دے قابل نہیں میرے بڑھاپے دا سہارا بھی نے لیکن میں چاہنیاں قیامت والے دن جدو شہیداں دیاں ماما نو پکاریا جائے انہاں وچ میں زینب دا نام بھی آنا چاہیدا سیدہ زینب خیمے وچ گئیاں اپنے اونو محمد دوئے جوڑی بچیاں دی کتاباں وچ ملتا ہے ایک دی عمر 9 سال دوجے دی 11 سال چھوٹیاں عمرانے سیدہ زینب نے اپنے بچیاں دے سر تے چھوٹیاں چھوٹیاں دستاراں ہاتھ وچ تلواراں دتیاں فرمایا بچیو اے لے جاؤ جناب میری وصیت بھی تے چلے جاؤ میدان کربلا وچ بچے کہنے نے ماں سی حاضراں کیونکہ آج مامے تے بڑا اوکھا وقت آ گیا وے سیدہ زینب نے کیا بچیو جان دیاں ادھر بڑا وڈا لشکرے تسی لڑ نہیں سکدے لیکن زینب دے پترو میرے نال وعدہ کر کے جاؤ جا رہے ہو ہر تیر تے تلوار توڑے سینے وچ لگنا چاہی دے پیٹھ نہ وکھاوے ہو لیکن میں جان دیاں بچے وہ لڑائی دے قابل بھی نہیں ہو بچیاں نو کوئی آہ لگے جیا کوئی جناب تکلیف ہوئے انہاں دے منہ وچوں ماں دا نا پکاریا جاندا وے ہائے ماں لیکن جاؤ بچیو اللہ حافظ تے نہ میرا نہیں لینا تیر وجن تے
سمردا سینا آئے آئے پھر کیوں نہ نماز جمعہ واسطے آن والیو پھر کیوں نہ کہہ دے وہاں علی کا گھر بھی کیا گھر ہے علی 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 کا گھر بھی کیا گھر ہے جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے پھر کیوں نہ کہہ دے واہ حسن حسین پیارے نے سونے نوری نبی دے تارے نے اولو کو جنا دین پیچھے سر وارے نے پڑھئے لا الہ الا اللہ خود چھپ گیا شاہ زمانے دا خود چھپ گیا شاہ زمانے دا پر دتا چھپنے نہ مذہب نانے دا ایو مقصد کربل جانے دا پڑھئے لا الہ الا اللہ محمد الرسول